آد گم ہو جائے تے ایوی ازمائش ایوی صدمہ بہت بڑا ہویا کردہ ہے. آؤ میں تانوں رب دا ایک اور نبی وخاواں. انہاں دا نام ہے حضرت یعقوب علیہ السلام. حضرت یعقوب نبی بیٹا یوسف تے سارے پتراں جو اے سونا لگ دے, سارے پتراں جو اے دے نال پیار ذرا چوکھا ہے. حضرت یعقوب نبی نو رب وی تے اسے شے تو ازماندا ہے جیڑی سب نالوں پیاری ہوئے اور جیڑی سب نالوں سونی لگ دی ہوئے. حضرت یعقوب علیہ السلام دے بیٹے حضرت یوسف علیہ السلام اور پراواں نے سازشاں رجائیاں چکیا تے جا کنویاں تے کھواں چ سٹے آئے. اے تو حضرت یوسف ڈگ دے ٹیندے وگ دے وگاں تے مصر دیاں منڈیاں چ پہنچ گئے. ادھر جدائیاں بچپن چ بہ گئیاں. حضرت یعقوب نبی دیاں اکھاں ہر ویلے اپنے پتر یوسف نو لب دیاں رہندیاں نے. او میرے او پترو میرا یوسف کتھے ہوئے گا, او میرا یوسف کس حال چ ہوئے گا. ابا جی اونوں تے بھیڑیا کھا گیا. او نہیں میرا دل آندا میرا پتر زندہ ہے. یوسف دا غم نہیں بھولدا پیا, اپنے پتر دا غم نہیں یعقوب نبی نو بھولدا پیا. ہر ویلے یوسف ہی ہوندی رہندی ہے. اللہ اللہ ادھر وقت گزردا گیا, ادھر پتر یوسف جوانیاں چڑھیا ہے تے مصر دے تخت دا بادشاہ رب نے بنا چھڑیا ہے. مصر دا عزیز مصر بن گئے نے. ادھر حضرت یعقوب دی اولاد اوتھے گئی. حالات ذرا پڑے میں تفصیل چ نہیں جانا چاہتا. بنیامین حضرت بنیامین تے جناب جو بھی معاملہ ہویا انہاں تے الزام لگایا گیا. حضرت یوسف نے کول رکھ لیا. اے واپس آیا ابا جی بنیامین بھی اوتھے رہ گیا ہے. اے جناب ماحول بنیا. وقت گزردا گیا تے حضرت یعقوب اپنے پتر یوسف نو یاد کر دیا اولاد دے دکھ دی اندر پتر دی جدائی دی اندر اکھاں دی بنائی ٹر گئی ہے, وال سفید ہو گئے نے. ہر ویلے پھر بھی یوسف یا یوسف تو کتھے ہوئے گا میرے پترا, تو کس حال چ ہوئے گا. ادھر جناب والا ایک دن انہاں دا پوترا ایک آندا پوتا آندا بابا جی بڈھے ہو گئے ہو پھر بھی جناب یوسف نو یاد کرتے رہندے ہو. مر کھپ گیا یوسف. حضرت یعقوب علیہ السلام آندے نا میرا دل کہندا ہے میرا یوسف زندہ ہے, میرا یوسف زندہ ہے. تے نالے فرماندے نے قال انما اشکو بسی و حزنی الاللہ, انما اشکو بسی و حزنی الاللہ. میں تے اپنا سارا دکھ اپنا ہر معاملہ اپنے رب دے سامنے رکھنا وا. حضرت یعقوب علیہ السلام نالے روئی جاندے نے پے نالے اپنے پتر نو یاد کری جاندے نے پے. ٹائم گزریا. ایک دن جناب حالات جدے بنے نے. ادھر جناب والا بھائیاں نہ ملاقات یوسف دی ہوئی. گل کھل گئی کہ اسی حضرت یعقوب دے بیٹے ہاں. حضرت یوسف علیہ السلام فرماندے نے میں یوسف ہاں. ایک گل کھل گئی ہے. اے نام دسیا کہ ساڈے ویر ابا جی تینوں ہر ویلے یاد کر دینی, ہر ویلے تیرے صدمے چ روندے رہندے نے. تے ابا جی دی تے بنائی بھی ٹر گئی ہے تیری جدائی دے صدمے دے اندر. ابا جی دی بنائی ختم ہو گئی ہے. ابا جی بوڑھے ہو جان دی اولاداں والے ہو. اولاداں دے صدمے ماپیاں نو قبراں تے پا چھڑ دے نے. اولاداں دے دکھ ماپیاں دا لک دورا کر دیندے نے. اولاد دنیا تو ٹر جائے تے تاں
صدمہ بڑا وڈا ہے اولاد گم ہو جائے اکھاں تو دور ہو جائے تے صدمہ بہت بڑا ہے ادھر جناب والا حضرت یوسف نے اپنا کرتا لا کے دیتا ہے فرمایا جاؤ لے جاؤ میرے بابا دے حضرت یعقوب دے کول لے جاؤ انہاں نوں کرتا دے آ جے تے آکھیا جے تواڈے بیٹے یوسف دا کرتا ہے اے جناب والا جا کہ میرے ابا جی دیاں اکھاں نوں لگایا جے رب اپنا کرم کر دے گا اکھاں دی بنائی لوٹ آئے گی قرآن نے نقشہ کھچیا ہے قرآن کی آمدہ ہے سورت نکل آئی جے یوسف سپارہ 13 جے فرمایا وَاسْأَلِ الْقَرْيَةَ الَّتِي كُنَّا فِيهَا وَالْعِيرَ الَّتِي أَقْبَلْنَا فِيهَا وَإِنَّا لَصَادِقُونَ قَالَ بَلْ سَوَّلَتْ لَكُمْ أَنفُسُكُمْ أَمْرًا فَصَبْرٌ جَمِيلٌ عَسَى اللَّهُ أَن يَأْتِيَنِي بِهِمْ جَمِيعًا إِنَّهُ هُوَ الْعَلِيمُ الْحَكِيمُ اللہ اللہ دھیان کرے آجے وَتَوَلَّى عَنْهُمْ وَقَالَ يَا أَسَفَا عَلَى يُوسُفَ وَابْيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ فَهُوَ كَظِيمٌ قَالُوا تَاللَّهِ تَفْتَحُ تَذْكُرُ يُوسُفَ حَتَّى تَكُونَ حَرَضًا أَوْ تَكُونَ مِنَ الْهَالِكِينَ قَالَ إِنَّمَا أَشْكُو بَثِّي وَحُزْنِي إِلَى اللَّهِ وَأَعْلَمُ مِنَ اللَّهِ مَا لَا تَعْلَمُونَ حضرت یعقوب نو جدوں پتر گلاں کر دینے تانے مار دینے تے ایک دن جناب پوتے نے تانا ماریا وقت گزریا حضرت یعقوب آندے نے انج لگ دے جویں مینوں میرے یوسف دیا خوشبو آندیاں نے پئیاں اینا پیار ہے اپنے پترنا ادھر وجہ مصر چو قافلہ نکلیا ہے ادھر حضرت یعقوب اپنے گھر دے اندر نے فرما دے نے مینوں میرے پتر دیا خوشبوئاں آ رہی نے محبت دینا ادھر قافلہ پہنچیا ہے آ کے دسیا تے حضرت یعقوب دیا آئی نکل گئیاں ہون گیا تے جان ہے جدو اللہ والے خوشخبریاں پایا کرتے نے رب دے نبی اور رب دے ولی اور جدو میں دا منظر ہوئے او جانے اپنا سار رب دے سامنے سٹ کے تے رب دا شکر ادا کر دینے الحمدللہ حمدن کثیرن کیا کر دینے آخری گلہ تے میرا سلام